صدیق خلیفہ پیغمبر دا، صدیق خلیفہ پیغمبر دا، حقدار جو پہلے نمبر دا۔ صدیق خلیفہ پیغمبر دا، حقدار جو پہلے نمبر دا۔ ایویں ظالم بات نو طول دیتے، ایویں ظالم بات نو طول دیتے، اس تائی مسلح رسول دیتے۔ ایویں ظالم بات نو طول دیتے، اس تائی مسلح رسول دیتے، اس تائی مسلح رسول دیتے۔ او وارث سونے دے منبر دا، او وارث سونے دے منبر دا، حقدار جو پہلے نمبر دا۔ ہر جاتے آقا دے نال دسے، ہر جاتے آقا دے نال دسے، ان دی جگ تے کوئی نہ مثال دسے، ان دی جگ تے کوئی نہ مثال دسے۔ ویکھ منزل روز دے اندر دا، ویکھ منظر روز دے اندر دا، حقدار جو پہلے نمبر دا۔ صدیق خلیفہ پیغمبر دا، حقدار جو پہلے نمبر دا۔ جو سونے نبی دا مشیر بنے، جو سونے نبی دا مشیر بنے، جنوں حیدر اپنا امیر منے، او جنوں حیدر اپنا امیر منے، انہوں بھون کے پجاری مندر دا، انہوں بھون کے پجاری مندر دا، حقدار جو پہلے نمبر دا۔ ہر ایک دیتا ہی پابند کرو، ہر ایک دیتا ہی پابند کرو، پر صدیق دا باب نہ بند کرو، پر صدیق دا باب نہ بند کرو۔ اے حکم سونے پیغمبر دا، حقدار جو پہلے نمبر دا۔ صدیق خلیفہ پیغمبر دا، حقدار جو پہلے نمبر دا۔